گھر تیرے باجھوں ہویا اے ویران ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ واہ جی واہ، ٹھیک۔ السلام علیکم۔ تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈے آہندے بھئی شوق پرایا ہتھ نہ آیا۔ شوق جیہو جیہا وی ہووے نا، تے مڑ ہتھیں نہ آوے تے دکھ بڑا لگدا اے۔ اج دی جیہڑی اسی گل کرن لگے آں، میرے کول ایس ٹائم بیٹھے نیں اے ڈی نازی۔ سلطان نامی بندہ سی تے اوہنے کوئی ککڑیاں رکھیاں ہوئیاں سی تے اک ککڑ آ، اوہنے شوق کیتا ہویا۔ ککڑ اوہدا مر گیا، اوہنوں بڑا دکھ۔ اوہ یار بیلی اوہدے کول دکھ کرن واسطے آون۔ تے اوس دکھ دے اُتے نا اے ڈی نازی، تہانوں پہلے وی دسیا بھئی پنجابی دے شاعر نیں، پنجابی ساڈی ماں بولی دے وچ ایہہ گل کردے نیں۔ ایہناں نے اوہ ککڑ دے مرن تے اوہ دکھ دا اظہار کیتا تے اک پنجابی دی نا ایہناں اوہ نظم لکھ چھڈی۔ اے ڈی نازی۔ جی جی۔ اوہ رانے سلطان دے ککڑ والی گل، اوہ سانوں ساری سناؤ کھاں ہن۔ بھئی اوہ ککڑ اوہناں نے کیویں رکھیا تے کیویں مریا تے کیویں اوہناں نے مڑ وین چکے؟ باری صاحب، دوست ہیگا سی ساڈا اوہ رانا سلطان صاحب جی ہے، تے اوہناں بڑے شوق نال نا جی گھر چ اصیل 12 ککڑیاں، اک اوہناں نے ککڑ رکھیا ہویا سی۔ تے ککڑ نال بڑا شوق سی اوہناں نوں تے بڑا پیار کردے سی۔ تے رانا صاحب دسدے نیں بھئی ککڑ اینا اصیل ہیگا سی کہ جد تک اوہناں دیاں ککڑیاں جیہڑیاں نیں نا، اوہ دانا دُنکا چگ نہیں نا لیندیاں سی، اوس توں پہلے اوہ کوئی شے کھاندا ہی نہیں آ۔ نسلی ککڑ۔ نسلی ککڑ آ جی ہے۔ رانا صاحب جاب کردے سی تے رانا صاحب دسدے نیں تے کہ اک دن میں گھر آیا نا، تے پتہ لگیا بھئی اوہناں دا ککڑ فوت ہو گیا۔ مر گیا ککڑ۔ بڑا پریشان ہو گیا جناب۔ لو جی، انج ہویا، جسلے ککڑ مر گیا تے مینوں نا اک ہور ساڈے دوست ہیگے سی حاجی عبدالرشید صاحب، اوہناں آکھیا بھئی نا اے ڈی نازی صاحب، ہن تہاڈے سامنے جیہڑا رانا صاحب دا دکھ تاں ہے، ہاں۔ ایہدے تے کوئی ہن قلم چلاؤ۔ قلم چلاؤ تاں بیٹھک دا بوہا کھول کے تے بیٹھے ہوئے نیں۔ بیٹھے ہوئے نیں تے اوہ تاں ہن جاندے ہی نہیں پئے کم تے وی۔ اگوں کرنی ایہہ ہوئی بھئی اج ککڑ مریا اے، دوئے دن توں بعد چھ ککڑیاں وی مر گئیاں۔ جناب، جسلے دوئے دن چھ ککڑیاں مریاں، اگوں تیسرا دن جسلے ہویا نا، تے اک ہور ککڑی مر گئی۔ ایں رکھ۔ سوری، اک نہیں، تقریباً نا تن ککڑیاں ہور مر گئیاں جی۔ کلی اک ککڑی کھڈے وچ رہ گئی، بقایا ساریاں ہی مر گئیاں۔ جسلے اوہ کلی ککڑی رہ گئی نا، تے اوہ کدی ایں کھڈے وچ جاوے، کدی نہ کوئی دانا چگے تے نہ کوئی، اوہ پریشان لگی وتے۔ میں اوہ سارا منظر ویکھ کے تے مڑ اوہدے تے نظم لکھی ہے کہ رانا صاحب نوں نا ایہہ خوش کرن واسطے نظم لکھی سی کہ گھر تے دکھ ونڈاون واسطے۔ ہاں جی۔ دکھ ونڈ لویے۔ ونڈ لویے جی۔ گھر تیرے باجھوں ہویا اے ویران ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ واہ اے ڈی واہ۔ گھر تیرے باجھوں ہویا اے ویران ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ اور سوگ تیرے وچ میری سکدی نہ اکھ وے، سوگ تیرے وچ میری سکدی نہ اکھ وے، روندے پئے نیں تینوں ویکھ گلیاں دے ککھ وے۔ ہیں آنڈھیاں گوانڈھیاں دی شان ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ اور سوگ تیرے وچ ہویا جینا وی محال وے، روندے پئے نیں تینوں ویکھ گلیاں دے بال وے۔ سوگ تیرے وچ ہویا جینا وی محال وے، روندے پئے نیں تینوں ویکھ گلیاں دے بال وے۔ ہائی تیرے نال میری وی پہچان ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ اور تیرے باجھوں رڑھ گئیاں ککڑیاں ساریاں۔ ساریاں۔ تیرے باجھوں رڑھ گئیاں ککڑیاں ساریاں۔ ککڑیاں ساریاں۔ غم تیرے وچ ہوئیاں رب نوں پیاریاں، دکھ تیرے وچ دتی اوہناں جان ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ اور بیٹھک دا بوہا تائیں رکھیا اے لاہ کے۔ واہ جی۔ بیٹھک دا بوہا تائیں رکھیا اے لاہ کے، کرن پئے آؤندے افسوس لوکی آ کے۔ آ کے۔ ہائی تیرے نال میری وی پہچان ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ اور ساتے والی روٹی حاجی صاحب ولوں آئے گی۔ واہ جی واہ، واہ۔ ساتے والی روٹی حاجی صاحب ولوں آئے گی، سارے ہی محلے دی عوام ایتھوں کھائے گی۔ کھائے گی۔ تیری 40 دن رکھنی مکان ککڑا، ڈھاہی ماردا ای رانا سلطان ککڑا۔ واہ جی واہ۔ واہ۔ بڑا نقشہ چھک دتا جی۔ ہاں جی۔ ککڑ دا دکھ تسی بڑا ونڈیا اے۔ ہاں جی۔ ایندا اک مصرع رہندا اے کہ کلی پچھوں ککڑی دا لگدا نہ جی وے۔ اک ہور ایندا جیہڑی اوہ وی پچھوں مر گئی ککڑی۔ ہالے اوہ جیندی سی تے میں لکھ دتی سی کہ کلی پچھوں ککڑی دا لگدا نہ جی وے۔ ہاں۔ آکھدی اے تیرے باجھوں دنیا تے کی وے۔ کی اے؟ کلے بندے دا دل کیویں لگے؟ کیویں لگے؟ کلے جانور دا کیویں لگے؟ کلی پچھوں ککڑی دا لگدا نہ جی وے، آکھدی اے تیرے باجھوں دنیا تے کی وے۔ ہاں میں وی چند دناں دی مہمان ککڑا، ڈھائیں ماردا ای رانا سلطان ککڑا۔ اور پوسٹ مارٹم اساں سی کرانا تیری لاش دا، پوسٹ مارٹم اساں سی کرانا تیری لاش دا، پردہ سی چاک ہونا اوس بدمعاش دا، جس نے تینوں ایہہ پچایا نقصان ککڑا، ڈھائیں ماردا ای رانا سلطان ککڑا۔ نہیں، بندے پھڑنے پینے۔ ہاں جی، بالکل پھڑنے پینے۔ بڑا قیمتی اے۔ دکھ دتا اے نا۔ ہاں جی، ہاں جی۔ رانا صاحب، اوہ بندے پھڑنے پینے۔ بالکل جی۔ رانا صاحب دا تاں ککڑ ماشاءاللہ جی بڑی گل اے۔ بڑی گل۔ اوہ سیانے گل کردے نیں بھئی جیندا لکھ دا تے مویا 1.25 لکھ دا۔ جی بالکل، ایویں گل اے جی، باری رانا صاحب دا ککڑ تاں مڑ جیہڑا اے، جنی اوہناں نے اوہدا دکھ کیتا۔ ہاں جی۔ اوہدی ڈوڈھ بال کیتی، گلاں اوتھے اوہ پوسٹ مارٹم تک گئیاں۔ بالکل گئیاں جی، بالکل۔ شاید مڑ قلم وی توڑ دتی ایتھے آ کے۔ ہاں، بالکل۔ اے ڈی نازی نے، اے ڈی نازی بڑا سوہنا لکھیا اے۔ سوہنا لکھیا۔ مہربانی باری صاحب۔ لے بھئی میرے ویرو، بھراوو، بیلیو، اے ڈی نازی نے آپاں نوں اوہ مرے ہوئے ککڑ دی، جیہڑا رانا صاحب دا مریا ککڑ، تے کنا ایہناں دکھ کیتا، تے پنجابی اپنی ماں بولی دے وچ ایہناں نے نظم لکھی، لکھ کے تے آپاں نوں سنائی۔ ایڈی گل ہاسے والی وی کونی۔ ہاں جی۔ جان بندے دی ہووے تے بھاویں جانور دی ہووے، جیندی جان جسلے ضائع ہوندی اے، اوہدا دکھ بڑا لگدا اے۔ بڑا لگدا اے جی، بالکل۔ شوق دا تے جنا فیر مل آپاں نوں دکھ اے جانوراں دا وچ، جسلے کوئی جانور مر جاندا اے نا جی، جی جی۔ تے اوہ بول نہیں سکدے، اوہ سندے نیں۔ بالکل جی، ایویں گل اے۔ اللہ پاک دا نظام اے، اوہ سندے نیں۔ ہاں جی۔ اونا ہی اوہناں نوں دکھ ہوندا اے۔ اونا ہی اوہناں نوں دکھ ہوندا اے۔ جیویں آپاں روٹی ٹکر چھڈ جانے آں۔ جی جی۔ اوویں ہی اوہ کوئی اوتھے بہو، کوئی اوتھے بہو، اوہ وی پورا دکھ کردے نیں۔ جی بالکل جی۔ پر میرے اللہ دا حکم اے جی۔ بھئی مینوں اوہ بندہ چنگا لگدا اے، ہاں جی۔ جیہڑا میری رضا تے شاکر رہوے، شکر کرے۔ بالکل ایویں۔ بھئی ایہہ اللہ دی رضا ہو گئی۔ بالکل۔ سانوں اللہ دی رضا مننی چاہیدی اے۔ جی بالکل جی۔ بھئی اسی جدھوں آئے آں ہٹ کے، اسی اودے ہی جانا اے۔ اودے ہی جانا۔ اخیر دے وچ ساڈی اخیر اوتھے اے۔ اوتھے اے۔ تے اودے جاون واسطے اسی کوئی ایویں دے کم کریے، ایویں دا سامان اکٹھا کریے۔ ہاں جی۔ اخیر دے وچ ایہہ میرا ساریاں نوں سنیہا اے بھئی اسی اوہ کجھ سامان نال لے کے جاویے جیہڑا اخیر دے وچ ساڈے کم آوے۔ آوے جی، بالکل۔ لے بھئی بیلیو، رب راکھا، جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔